نماز وچ کسر کرو، اگرچہ اس خوف نال کہ کافر تانوں فتنہ وچ ڈالن گے۔ جدو یہ آیت مبارکہ نازل ہوئی، نبی کریم صلی اللہ تعالی وسلم سرکار خود بھی قصر نماز پڑھ دے اور اپنے غلاموں بھی سرکار نے فرمایا، تو سرکار کے غلام نے حضرت یعلا بن امیہ رضی اللہ تعالی عنہما آپ فرماتے ہیں میں امیر المومنین خلیفۃ المسلمین حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ آپ دے کولوں میں پوچھیا، میں کہا کہ اے اللہ نے قرآن اندر فرمایا ان یفتنکم الذین کفروا کہ نماز جیڑی ہے تہاڈی کسر کرو جدو تانوں کافراں دا فتنہ ہوے، خوف ہوے، تے اے خوف دے وچ کسر کرنی ہے۔ ہن تے امن ہی امن ہے، ہن تے اے نماز پوری پڑھنی چاہیے۔ حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ مینوں بھی تعجب ہویا سی کہ ہن امن نے پوری پڑھنی چاہیے، لیکن میں پھر نبی کریم صلی اللہ تعالی وسلم کو پوچھیا کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے اللہ دا تواڈے ول صدقہ ہے، اللہ دے تصدق نو قبول کرو اور اس نماز نو کسر پڑھیا کرو، یعنی اے تواڈے واسطے صدقہ ہے اللہ تعالیٰ دی طرفوں، اللہ دا صدقہ قبول کرو اور نماز کسر پڑھیا کرو۔ اور پھر سرکار دے غلام فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سانو مینا دے اندر نماز پڑھائی اور اس تو زیادہ ساری کدی تعداد بھی نہیں سی ہوئی، اتنی زیادہ تعداد اور اس تو زیادہ امن بھی نہیں سی، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پھر بھی سانو 2 رکعتاں پڑھائیں۔ اور حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ میں سفر دے اندر بھی سرکار دے نال نمازاں پڑھیاں، میں حضر دے اندر بھی سرکار دے نال نمازاں پڑھیاں۔ جدو حضر وچ ہوندے ساں یعنی حالت امن دے وچ ہوندے ساں تے اسی کی کردے ساں، اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال سرکار 4 رکعتاں پڑھدے سن اور 4 تو بعد پھر سرکار 2 رکعتاں پڑھدے سن۔ اور جدو سفر وچ ہوندے سن تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ظہر دیاں 2 رکعتاں پڑھدے سن، اس تو بعد سرکار پھر 2 رکعتاں پڑھدے سن، ظہر دی 2 رکعتاں فرض پڑھ کے اس تو بعد پھر 2 رکعتاں سرکار پڑھدے سن۔ پھر اسی طرح عصر دیاں سرکار 2 رکعتاں پڑھدے سن، اس تو بعد سرکار کچھ نہیں سن پڑھدے۔ اور سفر دے اندر اور حضر دے اندر دونوں حالتاں دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم مغرب دے اندر کسر نہیں سن فرماندے بلکہ مغرب پوری پڑھدے سن، 3 رکعتاں ہی پڑھدے سن، اور پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم اس تو بعد پھر 2 رکعتاں یعنی سنتاں جڑے سرکار نفل پڑھدے سن وہ ساڈے واسطے سنتاں ہو گئی۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ اے جڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے 2 رکعتاں سفر دیاں مقرر فرمائیاں اور فرمایا کہ اس دے اندر کوئی کمی نہیں، ثواب دے اندر اس دے اندر کوئی کمی نہیں ہوئی، یعنی انہاں دے ثواب دے اندر کمی نہیں ہوئی، یہ ہے تو 2 رکعتاں نے لیکن انہاں دا ثواب پوریا 4 رکعتاں دا ملدا۔ حضرت عبداللہ ابن عمر فرماندے نے کہ سرکار نے مقرر فرمائیاں سفر دیاں 2 رکعتاں لیکن انہاں دے اندر کمی کوئی نہیں کہ کوئی کہے کہ 2 دا ثواب ملے گا، نہیں، فرمایا کہ جے تسی 2 پڑھو گے تو تانوں پوریاں 4 دا ہی اللہ تعالیٰ ثواب عطا فرمائے گا۔ تو سفر مسافر بندہ کدوں ہوندا ہے؟ جدوں بندہ اپنے گھر تو نکلے 3 دن دے ارادے دے نال، اور 3 دن دے جڑا علماء کرام نے ناپے ہے، کدائیں کوس ہے، کدائیں کلومیٹر ہے، کدائیں میل ہے، یہ 60 میل بندے نے اور 92 کلومیٹر بندے نے۔ 92 کلومیٹر دے رستے تے جڑا بندہ نکلیا اور اپنی بستی تو باہر نکل گیا، بستی تو باہر نکلدے آئی وہ اپنی نماز نو کسر پڑھے گا، واپس آندیاں تک بستی میں داخل ہوندیاں تک اتھے نماز اپنی کسر پڑھدا رہے گا، یعنی فجر دیاں پوریاں 2 پڑھے گا، ظہر دیاں 4 دی بجائے 2 پڑھے گا، عصر دیاں 4 دی بجائے 2 پڑھے گا، مغرب دی 3 پوریاں پڑھے گا، عشاء دیاں 4 دی بجائے 2 پڑھے گا اور وتر اپنے پورے 3 پڑھے گا۔ تو اے جڑا سفر تے جائے یعنی اس واسطے یہ واجب ہے کہ وہ اپنی نماز نو کسر پڑھے۔ اگر جڑا 2 دی بجائے 4 ہی پڑھ لوے، 2 دی بجائے 4 ہی پڑھ لوے، یعنی 2 رکعتاں تے اس نے سلام پھیرنا سی، انہیں نہ پھر کھڑا ہو گیا، پھر آخر تے پھر انہیں احتیاط بہ گیا، تے اس نال کی ہویا اس دا آخری 2 رکعتاں نفل ہو گئیاں لیکن اس نے واجب نو ترک کیتا، گناہگار ہویا، توبہ کرے۔ جڑا 2 دی بجائے 4 پڑھ لوے جان بوجھ کے آکھے کچھ نہیں ہوندا، یا جس نو مسئلے دا پتہ ہی نہیں، میں سفر تے آیا ہاں 92 کلومیٹر تے میں پہنچ گیا ہاں، ہن میں نماز اپنی کسر کرنی ہے، تو وہ واجب ترک کرن دی وجہ دے نال وہ بندہ گناہگار بھی ہویا، وہ توبہ کرے، یعنی اس دے حق وچ 2 رکعتاں سن انہیں 4 پڑھ لیاں۔ لیکن اگر اے بندہ مسافر مقیم امام دے پیچھے نماز پڑھے گا تو پھر اے 4 رکعتاں پوریاں پڑھے گا۔
4 رکعتاں پوریاں پڑھے گا۔ اور اگر امام مسافر ہوئے اور اسی سارے مقیم ہاں، ایتے کوئی مسافر ساڈا پیر صاحب آ جاندے نے، کوئی ساڈا امام آ جاندا ہے، اسی انہوں نے کہنے تسی نماز پڑھاؤ، تو وہ سن دس دے گا کہ میں مسافر ہاں، اور پھر وہ کی کرے گا، وہ 2 رکعتاں تے سلام پھیر دے گا، اور مقتدی جتنے بھی نے وہ بقایا اٹھ کے اپنی نماز مکمل کرن گے۔ اور جڑی 2 رکعتاں ہون گیاں انہاں دے اندر قرات کوئی نہیں ہوئے گی، بلکہ سورہ فاتحہ دی مقدار خاموش کھڑے رہن گے، اور پھر رکوع اور سجود کرن گے، اور پھر اپنا سلام پھیر لاون گے۔ یعنی اے جڑا مسافر امام دے پیچھے مقیم نماز پڑھن گے اس طرح پڑھن گے، اور اگر مسافر مقیم دے پیچھے نماز پڑھے گا تو اپنی پوریاں 4 رکعتاں پڑھے گا، اور جڑا اپنی نماز پڑھے گا وہ پھر 2 رکعتاں پڑھے گا، یعنی قصر کرے گا زور دے اندر، اثر دے اندر اور عشاء دے اندر۔ اگر وہ قصر نہیں کرے گا تو پھر وہ گناہگار ہوئے گا۔ کسی جگہ تے اگر تسی جاؤ 15 دن یا اس تو زیادہ تہاڈا ٹھہرن دا ارادہ ہے تو پھر تسی اتھے مقیم ہو گئے ہو، پھر اتھا کی کرنا ہے، پھر اتھے تساں نمازاں پوریاں پڑھنیاں۔ اگر 15 دن تو ایک دن بھی کام تہاڈا ارادہ ہے کہ میں 14 دن رہنا ہے، میں 10 دن رہنا ہے، تو پھر کی اتھے جا کے تساں نماز قصر ادا کرنی، اتھے جا کے 4 دی بجائے 2 رکعتاں پڑھنیاں نے اگر اپنی پڑھنی۔ اگر اتھے جا کے مقیم امام دے پیچھے پڑھو گے پھر تساں پوریاں پڑھنیاں نے۔ اور پھر انہاں سنتاں دے اندر قصر نہیں، اگر وقت ہوئے تے پڑھنیاں چاہیدیاں نے، اگر وقت نہ ہوئے تو پھر اے معاف نے۔ اور جدوں تک بندہ اپنے بستی وچوں نکل جائے، بستی تو مراد اے وچ جڑی مضافاتی علاقے تہاڈا شہر ہے، اس تے مضافاتی جتنے علاقے نے اس شہر دے وچ آندے نے، اس شہر تو تسی باہر نکل جاؤ گے، تانوں زور دی نماز آ گئی ہے اتھے، تو پھر اتھے جا کے تساں زور دی قصر ہی کرنی ہے۔ اور اسی طرح پھر جتھے تسی پہنچ گئے ہو اتھوں تک تساں پہنچدیاں تک تساں قصر پڑھدی رہنی ہے، اور جدوں اپنے شہر میں تسی داخل ہو جاؤ گے پھر تسی دوبارہ مقیم ہو جاؤ گے، اس وقت تک تساں اپنی نمازاں قصر پڑھنیاں نے۔ اور جڑیاں تہاڈیاں اتھے قضا ہوئیاں نے مسافر دی حالت دے اندر، وہ اتھے آ کے بھی قصر قضا کرنیاں نے۔ جڑیاں اتھے تہاڈیاں قضا ہوئیاں نے مقیمی دے حالت دے اندر، تسی آدھے ہن میرے کول ٹائم ہے وے میں اتھے جا کے سفر دے وچ ہے واں تے میں نال قضا بھی پڑھاں، تو اتھوں والیاں جڑیاں قضا اتھے پوریاں پڑھنیاں نے، یعنی 4 جڑیاں اتھے تہاڈی قضا ہوئیاں نے اتھے بھی 4 قضا پوریاں پڑھنیاں نے۔ اتھوں والیاں جڑیاں قضا ہوئیاں نے سفر دی حالت دے اندر، وہ مقیمی دی حالت دے اندر بھی قصر قضا کرنیاں، یعنی اس تے احتیاط بڑی کرنی چاہیے۔ اسی پتہ نہیں کتھوں تک سفر کیتا، ساڈیاں سفر میں نمازاں قضا ہوئیاں، سانوں پتہ ہی نہیں کہڑیاں ساڈیاں قضا ہوئیاں۔ اس واسطے جدی سفر وچ قضا ہون آ کے اپنی نماز قضا قصر پڑھ لے کرو کہ میری قصر اتھے قضا ہوئی سی، اور قصر لازمی کریا کرو سفر دے اندر جا کے۔ 92 کلومیٹر دا فاصلہ ہوندا ہے، یعنی اے نہیں کوئی گجرالے جا کے اتھے بھی قصر کر لوے، کوئی لاہور جا کے اتھے بھی قصر کر لوے، جتھے تہاڈا 92 کلومیٹر بنے اتھے جا کے تساں نماز قصر ادا کرنی ہے۔ اور 15 دن تو زیادہ ٹھہرن دا ارادہ ہے تو پھر اتھے تسی مقیم ہو جاؤ گے، اگر اس کو کم دا ارادہ ہے تو پھر تساں نماز قصر، اگر تواڈے کول کوئی مہمان آندا ہے اس نوں بھی دسو بھائی تو نماز قصر ادا کرنی ہے، دور تو آندا ہے، تسی کسے وال گئے ہو اتھے جا کے تانوں مسئلے دا پتہ ہوئے تساں جا کے نماز قصر پڑھنی ہے۔ اور ایک ہوندا ہے وطن اقامت، اور ایک ہوندا ہے وطن اصلی۔ وطن اصلی بندے دا وہ ہوندا ہے جتھے بندے دی جائے پیدائش ہے، جتھے بندہ جمع ہے، جڑا بندے دا گھر ہے۔ اور ایک وطن اقامت جتھے 15 دن تو زیادہ ٹھہرن دا بندہ ارادہ کر لیندا ہے، یعنی ساڈا وطن جڑا اصلی ہے وہ سرگودے وے، اور ساڈا وطن جڑا اقامت ہے وہ ساڈا اے وے، ہن اسی اتھے بھی جا کے پوری پڑھنی ہے کیونکہ وہ ساڈا وطن اصلی ہے، اور اتھے بھی یعنی اسی رہنے ہاں تو اے بھی ساڈا وطن اقامت ہے۔ اگر کوئی بندہ اتھوں پچھو اتھے آئے گا تو پھر وہ 15 دن تو کام دا ارادہ کرے گا تو اتھے آ کے نماز قصر ادا کرے گا۔ اور اسی طرح کسی عورت دی شادی ہو گئی، سسرال دے اندر چلی گئی، اگر تو وہ 92 کلومیٹر دے فاصلے تے ہے وے تو سسرال ہی رہن لگ پئی ہے، ہن اے دا جڑا وطن اقامت اصلی ہے، جڑا وہ والدین دا گھر ہے، ہن وہ دا وطن اصلی نہ رہیا، یعنی جدوں بھی اتھوں آئے گی وہ سفر دی حالت تے ہوئے گی۔ اگر 15 دن تو کم انہیں رہنا ہے تو پھر اتھے اپنے یعنی میکے تے بھی آ کے نماز قصر ادا کرے گی، اگر 15 دن تو زیادہ رہنا ہے پھر پوری پڑے گی۔ اسی طرح اگر اتھے نہیں رہندی سسرال بلکہ میکے آ کے رہندی ہے تو پھر اے بھی وہ وطن اصلی ہے، یعنی اتھے مستقل نہیں رہندی بلکہ اتھے کچھ دن رہندی ہے پھر اتھے آ جاندی ہے، تو پھر کی ہوئے گا، پھر اے بھی اس دا وطن اقامت ہے اور اے وطن اصلی ہے، یعنی اتھے بھی پوری پڑے گی اور اتھے بھی جا کے اپنی پوری نماز پڑھے گی۔ اور عورت بغیر محرم دے ایک دن دا سفر بھی نہیں طے کر سکتی، 3 دن تو دور ہے، یعنی 92 کلومیٹر تو دور ہے، وہ تو 5 کلومیٹر بھی محرم تو بغیر سفر نہیں کر سکتی، وہ اس دا محرم ہونا ضروری ہے، یعنی اس دا بچہ ہوئے، اس دا بھائی ہوئے، اس دا خامد ہوئے، یعنی جے دے نال اس دا نکاح نہیں ہو سکتا وہ اس دے نال لازمی ہوئے اور جا کے وہ اس دے نال وہ سفر کر سکتی ہے۔
اس واسطے مسلمان بھائیو اے نماز مسافر سفر دی نماز ہے جس دے یعنی بعض لوگوں کو بڑی ٹینشن بندی ہے کہ کتنے کلومیٹر تے جانا ہے کی پڑھنا ہے. ہن تساں سارا سماعت کر لیا 92 کلومیٹر تے جا کے 2 رکعت تواڈے حق وچ نہیں اور اے 2 پڑھو گے ثواب انشاءاللہ پورا 4 دا ملے گا تے جیڑا 2 دی بجائے 4 ہی پڑھ لوے گا او گناہگار ہوئے گا یعنی اس نے واجب ترک کیتا ہے وہ توبہ بھی کرے اور آئندہ تو بعد یعنی اپنی نماز قصر بھی پڑھے. جدی اتھے قضا ہو یعنی قصر وہ اتھے آ کے بھی قصر اپنی قضا پڑھے. جدی اتھے مقیمی دی حالت دے اندر قصر اتھے جا کے پڑھدا ہے سفر دی حالت وچ قضاواں پڑھدا ہے اتھے بھی اپنیاں پوریاں پڑھنیاں نے. اللہ تعالیٰ سانو سارے عمل دی توفیق عطا فرمائے سارے سارے دا خاتمہ بالخیر. جی سمجھ نہیں آئی گھروں ٹردی ہی ہو جاندی ہے شروع ہاں گھروں ٹردیا نہیں ہو جاندی شہر تو باہر نکلدیا ارادہ اتھوں ہوندا ہے شہر تو باہر نکل کے جی ہاں شہر جڑے تواڈے مضافاتی جتنے علاقے نے نا یعنی تواڈے شہر دے وچ نے یہ شہر تسی باہر چلے جاؤ گے اتھے جا کے تساں پڑھنی ہے قضا قصر اپنی پڑھنی شہر اپنے شہر دے وچ نہیں 92 کلومیٹر کتنے بنتا 35-40 کلومیٹر. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلہ وصحبہ یا سیدی یا خاتم النبیین. آمین. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم عنک السلام ومنک السلام والیک یرجع السلام. حینا ربنا بالسلام وادخلنا دار السلام. تبارکت ربنا وتعالیت یا ذا الجلال والاکرام. یا رب العالمین یا ارحم الراحمین یا مالک یوم الدین. نماز فجر با جماعت ادا کیتی اپنی بارگاہ قدوسیہ دے اندر قبول فرما. مولا کریم اس مقدس نماز دا صدقہ ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. آئندہ زندگی گناہ کو بچن دی توفیق عطا فرما. اسی طرح پنجگانہ نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرما. نماز دی برکات دے نال سانو سارے نو صحت و تندرستی عطا فرما. ساڈے گھراں دے اندر مال جان رزق ایمان دے اندر وسعت برکت عطا فرما. مولا کریم اس مقدس نماز دا صدقہ جتنے لوگ پریشان حال نے تمام دی پریشانیاں دور فرما. تنگ دستیاں دور فرما. جتنے لوگ بیمار نے گھراں دے اندر ہسپتالاں دے اندر تمام نو شفا عطا فرما. مولا کریم بے اولاداں اولاد والی نعمت تو مالا مال منور فرما. قرضداراں نو قرضاں تو نجات عطا فرما. ساڈے ملک پاکستان عالم اسلام دی خیر فرما. ساڈے سارے دی جتنے عزیز اقارب دوست رشتہ دار اس دنیا تو رخصت ہو گئے سب دی مغفرت فرما. سب دی زندگی دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس سے 4 عرف مقام عطا فرما. مولا کریم اجتماعی دعا دی برکات دے نال ساڈے سارے دا خاتمہ بالخیر فرما. اللہم رب رحمہما کما ربیانی صغیرا وفوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد. صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین.